کہ آمنہ دلال جیا کون ہوئے گا سبحان اللہ کو گل مکاوا بڑے کالے ہو پھر کو سبحان اللہ آمنہ دلال جیا کون ہوئے گا اس با کمال جیا کون ہوئے گا اس با کمال جیا کون ہوئے گا حجر تے شجر جنوں دیوڑ سلامیاں اور نوری جس سونے دیاں کرن غلامیاں نوری جس سونے دیاں کرن غلامیاں اس بے مثال جیا کون ہوئے گا آمنہ دلال جیا کون ہوئے گا اس با کمال جیا کون ہوئے گا اس با کمال جیا کون ہوئے گا تڑپ جانا بڑا بڑا جملہ لگیا دے اللہ کیتا بلند ربی اللہ جی دا شان ہے کعبے اتے چاڑے کے تے دیتی جے سزانے بلند ربی اللہ جی دا شان ہے کتاب بلند ربی اللہ جی دا شان ہے کعبے اتے چاڑے کے تے دیتی جے سزانے حبشی بلال جیا کون ہوئے گا شی بلال جیا کون ہوئے گا گھران بے مثال جیا کون ہوئے گا گل مک گئی